دے نال سودا کیتا ہے یہ کہندا جو سودا کیتا ہے تے گواہ پیش کرو جے سودا کیتا ہے تے گواہ پیش کرو جے سودا کیتا ہے تے گواہ پیش کرو حضرت خزیمہ کھیا ہے لج پالا میں گواہی دینا تسی دے نال سودا کیتا ہویا آقا میں گواہی دینا تسی دے نال سودا کیتا ہے یا رسول اللہ میں گواہی دینا تسی دے نال سودا کیتا ہے لجپال نبی فرمایا خزیمہ جدوں میں سودا کیتا سی تو تے ہے کوئی نہیں سا ہاتھ جوڑ کے کیا یا رسول اللہ اسی اللہ ویکھیا نہیں تیری زبان چو سن کے اللہ منی بیٹھے ہاں اسی جنت ویکھی نہیں تیری زبان چو سن کے جنت منی بیٹھے ہاں یا رسول اللہ اسی دوزخ ویکھی نہیں تیری زبان چو سن کے دوزخ منی بیٹھے ہاں جدوں تیری زبان چو سن کے انیاں گلاں منی بیٹھے ہاں سودا دا نکاح جی آئے یا رسول اللہ سودا تا نکو جی آئے میں کیا خزیمہ سانو کی دسی ہے ہر گل دی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے اے سانو امت نو پیغام بھی دیتا ہے اگو حضرت خزیمہ دے نے امتیاں نو پیغام دے ساری دنیا تے ایک کوئی اعلان کر دے مینوں سونے نبی دے نال مینوں سونے نبی دے نال پیار ہو گیا سانو سونے نبی دے نال پیار ہو گیا سانو پیارے نبی دے نال پیار ہو گیا یا رسول اللہ سی جنت دیکھی نہیں ساری زبان تو سن کے جنت منی ہے یا رسول اللہ اسی دوزخ ویکھی نہیں تیری زبان تو سن کے دوزخ منی بیٹھی ہاں یا رسول اللہ میں اعلان کرنا تسی سودا کیتا ہے نبی یہ گل سن کے اتنے خوش ہوئے لجپال نبی فرمایا آج تو بعد ہر بندے دی گواہی ایک بندے دے برابر ہے میرے خزیمہ دی گواہی دو بندیاں دے برابر ہے میرے خزیمہ دی گواہی اے دو بندیاں دے برابر ہے پتہ لگیا شاہد اللہ اللہ لا الہ الا ہو فرمایا اللہ اس گل دی گواہی دیندا ہے اللہ تو علاوہ معبود کوئی نہیں فرمایا فرشتے اس گل دی گواہی دیندے نے اللہ تو علاوہ معبود کوئی نہیں فرمایا واولو العلم علم والے لوگ اس گل دی گواہی دیندے نے توجہ ہے نا علم والے لوگ اس گل دی گواہی دیندے نے کہ اللہ تو علاوہ معبود کوئی نہیں ہن لجپال نبی دی حدیث سنیا جے لجپال نبی فرمایا ہے سبحان اللہ قدر اچھی آواز نہ آئے لجپال نبی فرمایا کل قیامت والے دن جدو علماء حوض کوثر تے آن گے کتھے آن گے حوض کوثر تے لجپال نبی فرماندے نے میں سارے انو کوثر دا جام پلانا ہے جننے میرے غلام آئے نا آج جننے ہوئے تھے جڑے سبحان اللہ ہولی کہہ رہے بھی بھی چاہیے سرکار فرماندے جدو یا جڑے اے آن گے نا میرے کو حوض کوثر تے سرکار فرماندے میں سارے انو کوثر دا جام دینا پیالے چ بھر بھر کے او کہنج بلا کوثر دا جام دینا پیالے چ بھر بھر کے نور مسجد چ بیٹھے مٹھا جملہ سنیا جے حضور فرماندے سارے انو کوثر دا جام ملنا پیالے چ لیکن جدو میرے دین دا خدمت گزار آیا نا عالم سرکار آندے انو میں کوثر دا جام پتہ کہنج پلانا پیالے چ نہیں حضور فرماندے اپنے ہاتھ نال بوک بھر کے نا بولو یار سبحان اللہ اے حدیث میرے سامنے کھلی پئی ہے میں لکھی ہوئی ہے حوالہ نہ لکھیا تسی سبحان اللہ ہولی اجے بھی آندے ہو لجپال نبی فرمایا جدو حوض کوثر تے میرے کول علماء آئے نا انہاں نو کوثر دا جام میں پیالے چ نہیں دینا حضور کنج دیو گے سرکار فرماندے اپنے ہتھاں نال بک بنا کے تے علماء دے منہ چ میں پانا ہے کوثر دا جام
ہاں میں اپنے مولوی بھراواں نوں آکھیا کرنا ہوئے دنیا تے تنخواہ کاٹے تے پریشان نہ ہویا کرو انشاءاللہ حشر دے میدان چ ایڈی وڈی تنخواہ لبنی ہے نا او بولو تو صحیح ہوئے مولوی یہ بیچارہ جڑا گھروں لڑ کے آوے مولوی دے پیچھے چڑھ جائے جنوں گھر دوجی واری سالہ نہیں نہ لبدا وہ بھی آکھدا مولوی صاحب اے پکھا چل رہا ہے مولوی صاحب پکھا چلاؤ مولوی صاحب صاف ستھری کرو غزالی آکھیا کردا تیری باں ٹوٹی ہے تو آپ کر رہا ہے مولوی صاحب صاف نہیں بچھی بھی تیری باں ٹوٹی ہے تو بچا لے مولوی صاحب پکھا چلا دیو مولوی سرکار دا نوکر ہے تیرا نہیں تھوڑی ہولی سبحان اللہ تم صدقے جا مولوی مصطفیٰ پاک دا نوکر ہے تیرا نہیں ایک کوفیاں والا کام ہوندا ہے نالے بندہ جمعہ پڑھ کے جائے تے نالے باہر گلاں کردا جائے کیوں جی حضرت صاحب اور جدے پیچھے نیت لئیے نا وہ دے عیب نہیں کڈی دے میرا خیال میں کوئی گل وڈی کر گیا جڑی کسی نے سمجھ آئی ہونی بھائی جدے پیچھے نیت لئیے وہ دا گلہ بھی نہیں سنی دا وہ دا گلہ بھی نہیں سنی دا سنو میری گل امام نو اللہ اتنی وڈی عظمت دیتی ہے کہ جتھے وہ دے پیر ہونا اتھے تیرا سر جاندہ ہی اور جنہوں امام تو اگے ودن دا شوق ہوئے نا بندہ امام تو اگے ود جے تے اگر لمحی پیا ہوندا جے پھر زندہ بندہ ہوندا جڑا امام دے پیچھے ہوئے تے جڑا مر جائے وہ امام دے اگے ہوندا جے اتھے کئی زندے اے ہو جنہ دے دل مر گئے نبی پاک نے اتنی علماء دی شان رکھی سرکار فرما دے قیامت والے دن سارے انو کوثر دا جام ملنا ہے اور جنوں پیالے چ لبیا خوش نصیب وہ بھی بڑا ہے خوش نصیب وہ بھی بڑا ہے لیکن جنوں مصطفیٰ او بولو دے صحیح جنوں مصطفیٰ اپنے ہتھاں نال پھلان اعلیٰ حضرت نو سلام کر کے آئیے ذرا ایک باری سارے بندے نہیں اینی کوڑی سبحان اللہ جتنے نہ ہونے تھوڑا جہاں اونچا کر کے سبحان اللہ کو میں اعلیٰ حضرت شیخ پڑھنا چاہتا اعلیٰ حضرت آنے نے رب ہے معطی یہ ہے قاسم رزق اس کا ہے کھلاتے یہ ہے رب ہے معطی یہ ہے قاسم رزق اس کا ہے کھلاتے یہ ہے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا جنہیں جنہیں پیڑے ہاتھ کھڑا کر کے آکھے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہے اللہ آتی ناکل کوثر ساری کثرت پاتے یہ ہے لجپال نبی فرمایا علماء دی شان وے کل قیامت دا دیاڑا ہوے گا او جڑا بندہ غزالی نال اس واسطے محبت کردا ہے اے مصطفیٰ دے دین دا چوکیدار ہے لجپال نبی دیاں عظمتاں سناندا ہے مصطفیٰ دے ترانے پڑھدا ہے لجپال نبی دے عشق دی شمع ساڈے دل چ روشن کردا ہے انشاءاللہ جدوں فقیر جنت چ جائے گا رب دی بارگاہ چ آکھے گا مولا میں اتنی دیر تک جنت نہیں جانا جب تک پیار کرنے والے نہ جان گے محبت کرنے والے نہ جان گے دوروں چل کے آن والے نہ جان گے میں کولوں گل نہیں کردا لجپال نبی فرمایا کل قیامت دا دیاڑا ہوے گا اللہ حاجیاں نو آکھے گا جنت چ چلے جاؤ اللہ نمازیاں نو آکھے گا جنت چ چلے جاؤ یا اللہ جڑا سبحان اللہ آکھے کدی کسے دا محتاج نہ ہوے نبی دی حدیث پیا پڑھنا اللہ حاجیاں نو آکھے گا جنت چ چلے جاؤ اللہ نمازیاں نو آکھے گا اے جنت چ چلے جاؤ اللہ
غازیاں نو آکھے گا جنت چ چلا جاؤ، اللہ شہیداں نو آکھے گا جنت چ چلے جاؤ، لیکن جدوں باری علماء دی آئے گی اللہ فرمائے گا علماء دی جماعت ٹھہرو، یا اللہ حاجی بھی چلے گئے، نمازی بھی چلے گئے، شہید بھی چلے گئے، عبادت گزار چلے گئے، اللہ فرمائے گا ذرا ٹھہرو، او جڑا دنیا تے تواڈے نال محبت کردا سی اونوں بھی نال لے جا۔ بولو سبحان اللہ، میں حوصلہ ہوے جڑے دنیا تے تواڈے نال محبت کردے سن اونوں بھی لے جاؤ، پتہ لگیا علماء نال محبت کریا کر، تیرے بغیر انہاں جنت بھی نہیں جانا، جنت بھی نہیں جانا، جنت بھی نہیں جانا۔ اگلے دو جملے سینے تے لکھیا دے حضور محدث اعظم فرمایا کردے سن، کہندے سن دولت دو قسم دی ہے، ایک زمین چوں نکل دی ہے، ایک زمین چو نکل دیئے، ایک مصطفیٰ دے سینے چو نکل دیئے۔ فرمایا ایک کے دنیا دی دولت، ایک کے علم دی دولت۔ فرمایا دنیا دی دولت نکل دی ہے زمین چوں، تیرے کھان نو کلک نکلے زمین چوں۔ اچھا میں شاید پچھلے جمعے تو انہوں دسیا سی یار اس ہفتے چکے تقریر کر دیا، میں دسیا پرسوں دی گل ہے نور مسجد تے تقریر کر رہا سا، میں ایتھے ہی دسیا سی میں بندہ اللہ دی قدرت سن کے نا، سن کے قدرت سن کے بے اختیار دی زبان چوں نکل جائے سبحان اللہ۔ میں مثال دیتی سی، علماء نے مثال دیتی، فرمایا بندہ صرف اس گل تے غور کرے نا کہ ایک مجھ ہے پانی پیندی ہے، اسے پانی چوں پیشاب نکلدا ہے، اسے پانی چوں دا خون بندا ہے، اسے پانی چوں دودھ دیندی ہے۔ آئے اللہ کرے کی آکھا میں ہن تانوں جملے تے غور کرنا، میں روایت دا ذمہ دار ہوں۔ اور میں بندہ صرف اتنی گل سوچے، ایک مجھ ہے پانی پیندی ہے، اسے پانی چو دودھ بندا ہے، اسے پانی چو خون بندا ہے، اسے پانی چو پیشاب بندا ہے۔ بندہ آکھے واہ مالکا اینی تیری کاریگری، ہائے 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 اللہ کرے کوئی تھوڑے جی سبحان اللہ اچھی دے ہوئے۔ میں رات نو جا کے گجرات ٹیلر لاؤنا سی، رستے بند ہو گئے، رات دی چھٹی ہوگی، میں کہا جمعے چلا لینے۔ توجہ ہے تہاڈی؟ رانا صاحب بندہ صرف اتنی گل سوچ لے، واہ مالکا تیری کاریگری، فرمایا او دی زبان چوں نکل جائے سبحان اللہ، اللہ 60 سال دی عبادت دا ثواب لکھ دیندا ہے۔ او بولو تو صحیح سبحان اللہ۔ بندہ رات منجی تے پیا ہوئے، او دی نظر جائے آسمان دے تاریاں تے ویکھ کے آکھے واہ مالکا اے بغیر سہارے دے تو ستارے کھلارے نے، سورج کھلارے ہے، چاند کھلارے ہے، واہ مالکا تیری کاریگری تو صدقے۔ تو چلو اے دے تو اگلی گل کرا، اللہ کرے کوئی سبحان اللہ آکھ دے۔ ویکھنا کتنے ایتھے بندے بیٹھے نے، بندہ 50,000 ہوئے، 1.5 لاکھ ہوئے، 1 کروڑ ہوئے، 2 کروڑ ہوئے، نہ کسے دا انگوٹھا آپس چ رلدا ہے، نہ کسے دی فوٹو آپس چ رلدی ہے۔ او بولو سبحان اللہ، 60 سال دی عبادت دا ثواب لبے گا بھئی، نہ کسے دی فوٹو آپس چ رلے، نہ کسے دا انگوٹھا آپس چ رلے۔ واہ کاریگرا تیری عظمت تو صدقے جا، اچھی آکھو ذرا سبحان اللہ۔ ایک زمین دی دولت کنک زمین چ نکلے، تیریاں ضروریات زندگی زمین چو نکلن، سونا زمین چو نکلے، چاندی زمین چو نکلے، پٹرول زمین چو نکلے، پانی زمین چو نکلے۔ فرمایا ایک دولت ہوئے جڑی زمین تو نکلے وہ دنیا دی دولت ہے، پر فرمایا علم مصطفیٰ دے سینے چو نکلدا ہے۔ اور اعلیٰ حضرت نے یہ گل کوڑوں نہیں کیتی، اے دیتے قرآن دی آیت دا حوالہ دیتا ہے۔
تواڈی اینی ہولی سبحان اللہ چ پاویں اعلی حضرت نوں گل بھول گئی ہوئے مینوں تے پکی بھول گئی اچھی آکھو ذرا سبحان اللہ اعلی حضرت نے شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا اور تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا بھائی طالب علم دی شان کی ہے علماء دی شان کی ہے میں نہیں آندا کتاباں چ لکھی ہے جڑا طالب علم حضرات جڑا طالب علم کسے قبرستان دے قریب دی گزر جائے اللہ 40 دن واسطے قبرستان والیاں تو عذاب چک لیندا ہے قبرستان دے نیڑے لنگ جائے کون دین دا طالب علم میں نہیں آکھ رہا حدیث ہے 40 دن والے 40 دن تک آلے قبرستان تو عذاب چکیا جائے میں کیا شاگرد لنگے تے مقام ہے تے جو استاد لنگے تا اور ایک جملہ اور محبت نہ کہہ دیا جے بستی دے قریب دی عالم گزر جائے تے قبرستان والے تو عذاب چکیا جائے تے جس گھر وچ عالم رہندا ہوے میرا خیال جملہ تگڑا سی تساں غور نہیں کیتا بے جس گھر چ رہندا ہوے بنا نا اپنے پتر نو حضور دے دین دا خادم اور سامنے ایک بھائی بیٹھا تھا چھوٹا جا منڈا اور جدوں میں ملے گا غزالی صاحب دعا کریو جے میں تسی تقریر کر دیو نا میں بھی کراں اینو ملک دلاور صاحب اینو شوق آندن اینو ذوق آندن اینو محبت آندن اچھی آکھو ذرا سبحان اللہ اور سنو علماء تے طلباء دی شان کی ہے حضرت سائیں توکل شاہ صاحب امبالوی رحمت اللہ علیہ انڈیا چ آپ دا مزار شریف ہے ہر ویلے دسترخان چلدا رہندا سی لنگر پکیا رہندا سی غریب غربا مساکین یتیم سارے اتوں کھانا کھاندے سن ہر ویلے لنگر پکیا ہر ویلے 24 گھنٹے لنگر چل رہا ایک رات ستے تے اکھ لگ گئی ہوں جڑا میرا پرانا سامنے انہوں بھی ایک جملے تے آکھنا پڑنا بھی سبحان اللہ آکھو گئی رات ستے تے اکھ لگ گئی مصطفیٰ آئے خواب چے فرمایا یار سائیں حضور آقا حکم فرمایا روز رب دی دعوت کرنا ساڈی تو کدی کیتی نہیں اللہ کرے تو انہوں کو گل سمجھا سکا میں کی آکھے ہے بابا جی خالد صاحب دسترخان چلدا رہندا سی لنگر چلدا رہندا سی رات ستے تے اکھ لگ گئی تے حضور آئے خواب چے اچھا مدداری دی گل سنے گل دیو بندیاں بھی لکھی جے رات اکھ لگی حضور آ گئے سرکار فرمایا سائیں توکل حضور حکم فرمایا روز رب دی دعوت کرنا ساڈی تو کدی کیتی نہیں آندے حضور اتنی گل کیتی میری اکھ کھل گئی ہن حضور دا فرمان ہے جن نے خواب چ مینوں ویکھیا اونے مینوں ویکھیا شیطان میری صورت بانی نہیں سکدا آندے خواب بھی جھوٹا نہیں سی کیونکہ حضور آئے سن آندے میں بڑے دن پریشان گیا اس خواب دی سمجھ نہ آئی لجپال نبی کدھر اشارہ کیتا ہے روز رب دی دعوت کرنا ہے ساڈی تو کبھی کیتی نہیں آندے رات بڑے دن گزرے ایک دن میں اپنی
बाई दा रुख मदीने वल कीता है किया लजपाला आ जा मेहरबानी कर जा आका ख्वाब दा मतलब की है आंदे मैं सुता अख लग गई है मैं सुता अख लग गई है आंदे मैं रोया मैं कुरलाया या रसूल अल्लाह या हबीब अल्लाह इस ख्वाब की ताबीर की है समझ नहीं आई आंदे बड़े दिन परेशान दिया एक दिन कुदरत ने मेहरबानी कर दी मैनू गल समझ आ गई नबी पाक की आखिया है आंदे लजपान नबी की आखिया गल समझ आ गई है अगला दिन चढ़िया है मैं नवे बर्तन मंगाए नवे पांडे मंगाए नवियां देगा मंगाइया नवियां सफा मंगाइया आंदे नवे बर्तन मंगाए नवियां देगा मंगाइया नवे बर्तन मंगाए नवियां सफा मंगाइया शहर के जितने इदारे सन जिथे हाफिज़े कुरान हिफज करते सन जिथे बच्चे कुरान पढ़ते सन जिथे उलामा बनते सन आंदे कल्ले कल्ले इदारे च पैगाम कलिया है अज तुहाडी सारियां दी दावत है अज सारियां दी मेरे वल दावत है आंदे बच्चियां नूं बुलाया गया उलामा नूं बुलाया गया उन्होंने अपने दस्तरखान ते मैं खाना खिलाया है आंदे रात खाना खा के वो चले गए आंदे रात अख लगी है रब दे हबीब आ गए जग दे तबीब आ गए कायनात वाली आ गए आमिना दे लाल आ गए लजपाल नबी फरमाया साईं तवक्कल असी बड़े खुश हाँ अज तू साडी भी दावत कीती हुई है अज तो साडी भी दावत कीती है पता लग गया उलामा दी दावत करिया कर तुलाबा दी दावत करिया कर आमिना दे लाल राजी होणगे मेहरबानी हो जाएगी करम नवाजी हो जाएगी साईं तवक्कल शाह जी आंदे ने ओ बच्चियां नूं खाना खिवाया है उलामा नूं खाना खिलाया है रात अख लगी है आमिना दा लाल आ गया है क्योंकि कोई काबिल हो तो हम शान कई देते हैं अरे ढूंढने वालों को दुनिया भी नहीं देते हैं ये सब ठीक है। सुभान अल्लाह कहो जरा उच्ची आवाज नाल सुभान अल्लाह कह सकते हो ए हदीस मेरे सामने खुली है हदीस मेरे सामने खुली है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया कल क़यामत के दिन कुछ लोगों के आमाल तोले जाएंगे नेकियां कट जाएंगियां नेकियां कट जाएंगियां बंदा रोएगा या अल्लाह मेरिया नेकियां कट गईयां हजूर फरमांदे बदल दा एक टुकड़ा आएगा हौली सुभान अल्लाह आखिए तुस बदल दा एक टुकड़ा आएगा अल्लाह की कसम हदीस सामने लिखी है तो नाल हदीस दा सफा नंबर भी लिखे है बदल दा टुकड़ा आएगा जिवें बारिश बरसदी है ना बारिश बरसदी है फरमाया उस बदल दे टुकड़े चो ना नेकियां बारिश के कतरे आंगू नेकियां वाले पलड़े च डिगण गियां कदी कदी बंदे नूं हदीस ते जुमले ते भी सुभान अल्लाह कहनी चाहिए लजपान नबी फरमांदे ने ओनू बंदे नूं पुछया जाएगा ओ बंदे ओ ए केड़ियां नेकियां ते केड़ा अमल है जेड़ा तेरा नेकियां वाले पलड़े च डिग्या ते नेकियां तेरियां वध गईयां ओ आखेगा मैनू नहीं याद मैनू नहीं याद फरमाया आवाज दी जाएगी ये वो इल्म है जो तूने लोगों को सिखाया था और लोग इस पर अमल करते रहे लोग इस पर अमल करते रहे और कदी यारा दोस्तों च बैठे होंदे हो तो सियासत दीयां गल्लां करदे हो
کدی یاراں دوستاں چ بیٹھے ہو تے گلاں کر رہے ہو عمران خان پتہ نہیں کدوں چھوڑ رہا، گلاں کر دے ہو فلانے محلے چ ہو گیا، فلانے چ ہو گیا، فلانے چ ہو گیا. کدی اس نیت نال اودوں دین دی گل بھی دسیا کر. غزالی صاحب دسیا سی 100 واری لا الہ الا اللہ پڑھیے. سرکار فرمایا جڑا روزانہ 100 واری لا الہ الا اللہ پڑھدا ہے قیامت والے دن او دا منہ انج چمکنا جویں 14ویں رات دا چند چمکدا ہے. اچھا تیرے کہن تے انہیں عمل شروع کر لیا تے ایماندار نہ دسا بلا جے کل کتے تو پھس بھی گیا نا تے نیکیاں بادل بن کے آن گیاں تے آ کے تیرے ہوتے سایہ کر کے اکھن گیاں مولا اے او عمل ہے جڑا انہیں سکھایا سی اور اس عمل دی بنیاد دی وجہ تو اللہ انہوں بخش دینا تینوں. اس واسطے صرف سننا مقصود نہیں اگے دسنا بھی مقصود ہے. ہون سن 11ویں والا پیر آندا میں اینا علم پڑھیا ہے، اینا علم پڑھیا ہے، اینا علم پڑھیا ہے کہ علم پڑھ پڑھ کے اللہ میں نو کتب دے عہدے تے فائز کر چھڑیا ہے. اچھا میں حضور غوث پاک دا ذکر کراں تے گل لازم کرنا. ایک دن حضور غوث پاک جا رہے سن کسے بیل دے پیچھے پیچھے، بیل مڑ کے آکھن لگے عبدالقادر اللہ تینوں اس واسطے پیدا نہیں کیتا تو ساڈے پیچھے پھریں، تینوں اس واسطے نہیں بنایا بھی ساڈے پیچھے پھریں. شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ گھر آئے تے اما نو آندے اما میں بغداد جانا ہے. کدھر جانا ہے؟ میں کتھے جانا ہے؟ بغداد. اما پوچھیا پتر اتھے جا کے کی کریں گا؟ اما 2 کام کرنے ہیں، ایک میں حضور دا دین پڑھنا ہے تے دوسرا علماء دی صحبت چ بہنا ہے. ایک دین پڑھاں گا تے دوسرا اللہ والیاں دی صحبت چ بیٹھاں گا. سمجھان واسطے گل کریا کرنا. ولیاں دیاں 3 قسماں کتاباں چ 2 لکھیاں تیسری میں کڈی تے کڈی وہ بھی کتاباں چ ہوئی ہے. تسی سمجھو شاید انہیں کو گھروں کڈ لئیے. نمبر 1 ولی وہ ہوندا ہے جڑا ماں دے پیٹ چوں جمے تے اللہ دا ولی ہوے. یہ تو ہولی بھی سبحان اللہ آکھو گے تو میں گل سنا کے مڑنا. نمبر 2 ولی کون ہوندا ہے؟ جڑا عمل چنگا کرے تے اللہ نو پسند آ جائے، اللہ اپنا ولی بنا لے. تیسرا ولی کون ہوندا ہے؟ جدے واسطے ماں دعا کرے، باپ دعا کر دے، رشتہ دار دعا کر دین، اللہ اپنا ولی بنا لے. ان 11ویں والا پیر تے وہ ہے جڑا ماں دے پیٹ چوں جمیا تے اللہ دا ولی ہے. وہ جڑا ماں دے پیٹ چوں ولی بنیا نا وہ بھی کہندا میں دین پڑھنا جی. میرا خیال ہے کوئی گل تگڑی سی تسی غور نہیں کیتا. او جڑا ماں دے پیٹ چوں جمیا وہ بھی آندا ہے میں دین پڑھنا ہے. تے ہون جڑا کہ مولویاں دی لین ہو رہے ساڈی لین ہو رہے میں کہ چولے جس 11ویں والے پیر دی 11ویں دیوانہ ہے نا او 11ویں والا پیر بھی مدرسے پڑھ کے آیا ہے. اور ایک گل اور دن چ رکھنا، بعض چیزاں ایسیاں نے جنہ دا تعلق فرو نال ہوندا ہے، بعض چیزاں ایسیاں جنہ دا تعلق عقائد نال ہوندا ہے. ہن فرو تے عقائد دی مان تھوڑی جی کٹ دے. فروئی مسائل او ہوندے نے جدے چ احادیث مختلف قسم دیاں لبدیاں ہون. جویں کہ رفع الیدین والا مسئلہ ہے، یہ کرن والی حدیث بھی لبے گی، نہ کرن والے بھی لبے گی. او میں کئی باری آکھیا الحمدللہ احناف دا موقف اس واسطے تگڑا ہے کہ ساڈے کول منع دی حدیث موجود ہے بیلی قیامت تک نہیں بکھا سکتے جدے چ حکم ہوے رکوع جاندیاں بھی رفع دین کر تے رکوع تو اٹھن لگیاں بھی رفع دین کر، حضور دا حکم ہوے. پھر گل دین چ رکھنا حکم ہوے لے بھائی ساڈا ملنگ جوش چ آیا بیٹھا تسی کوئی نہیں آئے. سادہ کر دو، بالکل ٹیکو شکو بند کر دو. یعنی ایسی حدیث کوئی نہیں جدے چ او سائیں جدے چ حکم ہوے سرکار نے فرمایا وے رکوع جاندیاں تے رکوع آندیاں رفع دین کرو،
ساڈے سعید اسد صاحب رحمت اللہ علیہ فرمایا کرتے سن 1 لاکھ روپیہ انعام دیاں گا، حدیث کٹ کے لے آئے تھا۔ بہرحال احادیث جدوں 2 طریقے دیاں لبدیاں ہون نا، او دے تے پھر مسئلہ ہوندا ہے اولا اور خلاف اولا دا۔ ساڈے نزدیک رفع یدین نہ کرنا بہتر ہے، انہاں دے نزدیک کرنا بہتر ہے، انہاں کی مسئلہ ہے، ٹھیک ہے۔ جدوں دلائل دی دنیا چ جائیے پھر تو بہت کچھ ہے نا، لمبی بحث مقصود نہیں اتھے۔ اچھی آمین ہے، ہولی آمین ہے، ہاتھ ایتھے بننے ایتھے بننے، اینوں کہندے نے فروئی مسائل۔ کی آندے فروئی مسائل۔ یہ بندہ کسے دی بھی گل مان لے، وہ امام احمد بن حنبل پاک دی مان لے، امام شافی پاک دی مان لے، امام اعظم ابو حنیفہ دی مان لے، اسی وہ تے کوئی فتویٰ نہیں لا سکتے، مسئلہ فروئی ہے۔ ہاں میں یہ گل کئی باری سمجھائی ہے، دوبارہ سمجھا دینا، ساڈا امام وہ ہے جڑا 80 ہجری چ پیدا ہویا ہے۔ کنی ہجری چ؟ کلے 80 ہجری چ۔ حضور دے وصال مبارک تو 69 سال بعد، کنے سال؟ 11 سن چ حضور دا وصال ہوئے نا، 11 سن ہجری چ۔ امام صاحب پیدا ہوئے 80 ہجری چ، اور امام صاحب دا وصال ہے 150 ہجری چ، 150 پورا 50 150 ہجری چ، جبکہ امام بخاری پیدا ہوئے 194 ہجری چ۔ تہاڈی توجہ ہے اس گل تے؟ ساڈا امام کلے 80 ہجری نو پیدا ہوئے، 150 ہجری چ فوت ہو جائے۔ امام بخاری 194 ہجری چ پیدا ہون تے 256 ہجری چ فوت ہون۔ ہن تسی خود سمجھدار ہو بھائی جن نے حضور دے قریب دا زمانہ پایا او دی گل زیادہ پکی ہونی ہے یا جڑا 194 ہجری چ پیدا ہوئے؟ او جن نے دور صحابہ پایا ہوئے، گل اس امام دی زیادہ پختہ ہوئے گی یا جڑا 194 ہجری چ پیدا ہوئے؟ جڑا دور صحابہ چ پیدا ہویا او دی گل زیادہ مضبوط ہے۔ اچھا امام بخاری یہ نہیں کیتا بھی 194 ہجری چ پیدا ہوئے تے 95 چ انہاں بخاری شریف لکھ دیتی ہوئے؟ میرا خیال ہے کوئی گل تگڑی کر گیا میں۔ توجہ ہے نا، تہاڈی گل سمجھ آ رہی میری کہ نہیں آ رہی؟ بھائی امام بخاری 194 ہجری چ پیدا ہوئے تے 95 چ بخاری شریف نہیں لکھی انہوں نے، وہ خود کہندے نے مینوں 40 سال لگ گئے بخاری شریف لکھن لگیا۔ یہ مطلب 240 50 دے درمیان کتے جا کے بخاری شریف لکھی گئی۔ ہن او جڑا بیلی آندا نماز وہی پڑھنی جڑی بخاری مسلم چ لکھی ہے، میں کہیا امام بخاری مسلم والی بخار تے انہاں دے اپنے ابا جی بھی نہیں پڑھی۔ یہ جڑا پچھے 200 تے تقریباً 40 سال دا غیب ہے، ادو لوکی کیڑی کتاب تو نماز پڑھتے سن یا کنہ دی گل منتے سن؟ اس واسطے فقہ حنفی نو فوقیت حاصل ہے۔ ساڈے امام صاحب صحابہ دی زیارت کر کے آکھیا میں اینا کون ویکھیا، میں اینا نو ویکھیا۔ آئی گل سمجھ کے نہیں؟ اینو کہندے نے فروئی مسائل۔ اچھا میں اگے آکھیا بھی اے مسائل دے اتے میں زیادہ دلیلہ اس واسطے نہیں دیندہ بھی اتنے دلیل دین دی ضرورت نہیں، جدو کو کان ٹوٹا آجے پھر اسی سیدھا بھی کر لینا ہے۔ ادو نہ ساڈا لہجہ اے ہوندا ہے تے نہ ساڈی گفتگو اے ہوندی ہے۔ دوسرا مسئلہ ہے عقیدے دا۔ اسی حضور غوث پاک نو تصوف چ اپنا پیر ماننے ہاں، فقہ چ نہیں۔ گل سمجھو میری، او فقہ چ مقلد نے حضرت امام شافی پاک دے، امام احمد بن حنبل پاک دے۔
وہ خود کہندے نے بھی اے جڑا مسئلہ میں بیان کر رہا نا اے ساڈے شیخ امام احمد بن حنبل دا مسلک ہے. آئی سمجھ کے نہیں؟ لہذا چونکہ غوث پاک فقہ چے امام احمد بن حنبل نو فالو کر دین اس واسطے او مسئلے او بیان کر دین جڑے فقہ حنبلی دے مطابق ہون. امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دے شاگرد نے امام محمد انہاں دا نام ہے 123 ہجری چ پیدا ہوئے 179 ہجری چ فوت ہوئے. ایک روایت 199 ہجری چ فوت ہوئے. امام بخاری دے پیدا ہون تو 5 سال پہلے. انہاں دی کتاب ہے موطا امام محمد. او دے چے 7 حدیثاں لے آئے رکوع جاندیاں رکوع آندیاں رفع یدین نہیں کرنا. انہاں نے مسئلہ کدے تو بیان کیتا ہے امام اعظم ابو حنیفہ تو. امام اعظم ابو حنیفہ مسئلہ کدے تو لیا ڈائریکٹ صحابی تو. اور امام بخاری پاک جدو حدیث بیان کرن تے 5 واسطے بیان کر دین. میں او تو سنیا اونا تو سنیا اونا تو سنیا اونا تو سنیا اونا تو سنیا. ساڈے امام دا ایک واسطہ امام بخاری دے 5 واسطے. لیکن چونکہ اسی ادب والے لوگ ہاں اس واسطے اسی آکھنے ہاں اسی امام بخاری رحمت اللہ علیہ دی دیانت تے شک نہیں کردے. انہاں دی دیانت اور ایمانداری تے شک نہیں کردے. مسئلہ سمجھان تے گیا پھر میرے 5 منٹ اور لنگ جانے. اینو کہندے نے فروئی مسائل. آمین اچا آمین ہوڑا ہے ہاتھ ناپ تھلے ہاتھ سینے اتے پیر نال پیر جوڑنے نے نہیں جوڑنے. اینو آندے نے فروئی مسائل. یاد رکھ لو چاروں امام فروئی مسائل چے ایک دوسرے نال اختلاف کردے نے عقائد چے نہیں. عقائد چے چاروں آئمہ دا اختلاف نہیں. اور ایک بندہ غوث پاک دی 11ویں دوائے اپنے آپنوں اونا دا فقیر بھی آکے تے اونا دا عقیدہ نہ منے. بھائی فروع اس واسطے نہیں منیا کہ فروع میں اختلاف ہو سکتا ہے عقیدے چے اختلاف نہیں ہو سکتا. 11ویں دا جلوس نکلے تے تکلیف ہے. بابا جی غور کریا جے 11ویں شریف دا جلوس نکلے تے تکلیف ہے. 11ویں دا لنگر پکاؤ تے ٹھیک ہے جلسہ کرو تے ٹھیک ہے. لیکن اسے غوث پاک نے حضرت سیدنا امیر معاویہ نو جڑا 5واں خلیفہ لکھیا ہے او دا کی کرو گے؟ عجیب گل نہیں جاؤ مصطفیٰ صاحب. بھائی 11ویں دا لنگر پکا لینا 11ویں والے پیر دیاں شانہ بیان کر لینیاں. لیکن جدوں عقیدے دا مسئلہ آیا تو پھر حضور غوث پاک تو اختلاف کرنا نہیں اسی امیر معاویہ نو نہیں مندے. میں کہا چبرے نہ من تیرے مننا انہوں کی فرق پہ چلے. گل سمجھ آ جائے جتھے تک پیغام پہنچانا سی میں انشاءاللہ پہنچا دیتا ہے. جے 11ویں والے پیر دی 11ویں منا کے تے غوث پاک نال محبت دا اظہار ہے تے عقیدہ کیوں نہیں لیا؟ غوث پاک دا داتا صاحب دا شعر تے اتے لکھیا ہے بھائی گنج بخشے فیض عالم مظہر نور خدا. انہاں کو عقیدہ کیوں نہیں لیا؟ انہاں فرمایا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اس واسطے دورنگی چھوڑ دے یک رنگ ہو جا یا سراسر موم ہو جا یا سنگ ہو جا. اے پیریاں انج نہیں چمکنیاں پاویں جنہیں مرضی اپنے اشتہار چھپائی جاؤ. آئی سمجھ کے نہیں؟ انج نہیں ایک کرم اتو ہویا تے گل بننی ہے. اور مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. اللہ صرف غوث پاک دی 11ویں نہیں عقیدہ بھی لین دی توفیق نصیب فرمائے. اب آپ بھائی سنتا دا فرما لو.